پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی تحریک خون اور اگ تھی عبارت ہے۔ 1947 دی کہن کے اس ویلے تک لکھاں دی تعداد وچ کشمیریاں دا قتل عام کیتا گیا۔ بھارتی قابض فوج سن ہزاراں کشمیریاں کو 1990 دے بعد اجتماعی اور انفرادی طور دے اتے شہید کیتا۔ اسی طرح دا اجتماعی قتل عام وچوں چوٹا بازار سری نگر دا واقعہ بھی شامل ہے۔ 11 جون 1991 بھارتی CRPF دے فوجیاں سن سری نگر دے چوٹا بازار وچ خواتین اور بچوں سمیت 30 دے زیادہ کشمیریاں کو گولیاں دا نشانہ بنایا اور انہاں کو زندگی دے محروم کر کے دا۔ چوٹا بازار دا قتل عام مقبوضہ جموں کشمیر دی خونی تحریک تے سب دے ہولناک واقعہ سا۔ 34 سال گزرن دے بعد بھی چوٹا بازار سانیاں دے متاثرین انصاف تے محروم ہیں۔ کشمیری چوٹا بازار دے شہدا اور مقبوضہ جموں کشمیر وچ ہونے والے اس طرح دے دوے قتل عام کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔ 1990 دے بعد تے بھارتی فوجیاں سن کشمیریاں کو نشانہ بناندیاں ہویاں اس طرح دے درجناں قتل عام کیتے ہیں۔ چوٹا بازار جیسے قتل عام خوف اور دہشت کے ذریعے کشمیریاں دی مزاحمت کو دبانے دی بھارتی حکمت عملی دا حصہ سا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے جاری خونریزی دے سلسلے کو روکنے دے واسطے دنیا کو مداخلت کرنی ہوسی۔ وحشیانہ جبر کے باوجود مقبوضہ جموں کشمیر دے لوگ آزادی دی اپنی جدوجہد دے واسطے ثابت قدمی دے نال ڈٹے ہوئے ہیں۔ کشمیریاں دی قربانیاں مقدس ہیں اور ایک دن کشمیری ضرور آزاد ہو گئے رہ سن۔ یہ کشمیریاں دا ایمان ہے۔